تے 18 تاریخ نوں ناظرین، 18 تاریخ اور ٹائم؟ 18 دسمبر 2021 کو بروز ہفتہ۔ 18 دسمبر 2021 بروز ہفتہ تے شام 8 وجے۔ 8 وجے، شام نوں 8 وجے آ جانا تسیں۔ آپاں ایتھے سنوکر وی کھیلنی اے، شغل میلہ وی لاواں گے، تھلے کھانا شانا وی کھاواں گے، پروگرام وی ریکارڈ کراں گے اور انشاءاللہ تعالیٰ گپ شپ وی کراں گے۔ ٹھیک اے سر؟ تے 18 واری اوہ شاٹ میں مار کے دکھاواں گا۔ ایدھر ای ہٹ۔ السلام علیکم ناظرین، میں سجاد جانی، I am in Dubai now, this time I am Dubai. Yes. ہیں؟ Yes. ہاں۔ دبئی۔ ود می، میرے ساتھ سلمان۔ سلمان۔ سلمان تاخیر۔ سلمان تاخیر ہے، یعنی یہ کافی تاخیر سے پہنچا ہے یہاں پہ۔ یار سلمان، قسمے وی۔ میں تاں دسدا سی آئے کدھر آں۔ پہلے اک گل پہلے جو میں دیکھ کے آیا نا، میں تہاڈے نال اوہ شیئر کر لاں۔ باقی میں تہانوں دسدا سی ایتھے آئے کدھر آں، کیہڑی جگہ وا؟ ایہہ ڈیرہ۔ اچی بول تھوڑا۔ الرگا ڈیرہ۔ الرگا۔ ہاں جی۔ الرگا ڈیرہ، جتھوں اسیں جوس پیتا پچھلے، اوتھوں اسیں جوس وی پیتا۔ جوس ورلڈ توں، ہاں جی۔ بئی ناظرین، میں ایتھے دیاں بڈھیاں دیکھیاں، بیویاں، میں، اللہ معافی دیوے، کوئی غلط نہیں، بیویاں۔ ٹی شرٹاں۔ ٹی شرٹاں ایڈیاں ایڈیاں، تے کوئی بندہ نہیں اوہناں نوں ویکھن ڈیا، اپنا وی نہیں ویکھن ڈیا، نہ اوہناں نوں ایہہ بھار آ گیا وی سانوں کوئی۔ نہ جی۔ اور سائیڈ افیکٹ ای کوئی نہیں ایہناں بڈھیاں دا، بھائیں۔ بالکل۔ وی بندہ تریا جاندا، نال تریا جاندا، کہہ دیوے نا، "اچھا یار بیگم، میں ذرا جا رہا ہوں، تو پھر تم پہنچو گھر۔" تو میں، اوہنے کہنا، "اوکے، نو پرابلم۔" ساڈی بڈھی، اللہ معافیاں، اوئے توبہ۔ یار سلمان، قسمے بئی، نہیں میں ایتھے دیکھیا کوئی وی رولا کہ ہیں آئے کیوں نہیں؟ لڑائی کوئی۔ ہیں، لے، تسیں کہیا میں 6 وجے آؤں گا، میں بچے نہوا کے کپڑے پوا کے بیٹھی ہاں، تسیں آئے نہیں۔ اوہنے کہہ دینا، "اوکے، میں رات کو آؤں گا تو پھر چلیں گے۔" اوہنے کہیا، "اوکے، کوئی بات نہیں۔" نہیں، اوہنے ایہہ وی کہہ دینا کہ میں لے آنی، کوئی نہیں۔ آنے سے پہلے بتا دینا۔ ہاں۔ اوہنے آن توں 10 منٹ پہلے فون کیتا، "بیگم یار، میں پھنس گیا ہوں میٹنگ میں۔" اوہنے کہنا، "اوکے، اوکے، اوکے، آپ ریلیکس ہو کے اپنا بزنس کریں، کام کریں، میں ان کو گھما لاتی ہوں بچوں کو۔" صحیح۔ ساڈے اوتھے پٹ سیاپا پے جانا، بچیاں نے نک وگا وگا ایتھے تک، توبہ، رو رو کے کاپیاں پاڑتیاں نیں۔ ہاں۔ اچھا، فیر ایتھے دی بڈھی نوں کہو نا، "یار آؤ، چلنا اے رات کو۔" اوہنے بابا جی کہنا، "اوکے۔" ڈریس اوہنے پایا۔ اچھا، فیر ایتھے ایہہ وی نہیں کہندے کہ اوئے نکر، اوئے نکر پائی بڈھی، اوئے اوئے پینٹ، اوئے ایتھوں ویکھ، اوئے ایتھوں ویکھ، اوئے ایتھوں، کوئی چکر نہیں۔ ساڈی بڈھی نوں فل تیار کرا لو۔ تیاری والا سوٹ وی اوہدا وچاری دا کداں دا ہوندا اے؟ جیہڑا پرانیاں چوں تھوڑا نواں ہوندا، اوہ اوہدا تیاری والا سوٹ ہوندا اے۔ اچھا، ساڈیاں بڈھیاں نے نا تن کیٹاگریاں رکھیاں ہوندیاں۔ ہاں جی۔ گھر چ پاؤن والا علیحدہ، فوتگی والا علیحدہ، کتے باہر اندر آؤن جان والا علیحدہ، ویاہواں والا علیحدہ۔ تے ویاہواں والا اوہناں کول کدی نہیں ہویا۔ میرے ویاہ دا سوٹ ای کوئی نہیں ہیگا ویاہ تے جانا۔ فیر اپنی بڈھی نوں جداں مرضی تیار کر کے رومانٹک ماحول چ کہو، "بیگم جانو، آج باہر کھانا کھانے چلتے ہیں۔" اوہنے تیار تیور ہو کے سوہنا دوپٹہ ڈپٹہ لے کے اوہنے جاندیاں تہانوں کہہ دینا، "واپسی تاں مینوں میرا بی پی وی چیک کراؤنا، میری طبیعت ڈگی ڈگی جیہی لگدی۔" اوتھے روح مر جاندی بندے دی۔ لکھ لعنت۔ قسمے۔ آہو۔ ایویں جتی گھسیٹ کے، تے ایہہ کی؟ تسیں لے کے دیو تے فیر ای آ۔ آہی سی۔ او یار، آہو۔ نالے اودھروں ذہن اڈا کے تے خرچہ اک نواں۔ آہو، اوہ وی بھائیں اک عجیب سسٹم آ، مزیدار سسٹم آ، لیکن استاد جی اوہ یار ایتھے جیہڑا سٹریس آ نا، اوہ ہور چیزاں دا وا۔ اوہ بالکل۔ تہانوں بچیاں دا، بڈھیاں دا، جیہڑے تہاڈی لائف گزارن چ چیزاں نیں نا، اوہناں دا سٹریس نہیں ہیگا۔ سٹریس نہیں۔ گورنمنٹ تہانوں اینا پروٹیکٹ کردی اے۔ بالکل۔ ایتھے تہانوں سٹریس ہیگا، میں یار 4 سال ہو گئے گھر نہیں گیا، ایہہ سٹریس آ۔ اوتھے تہاڈے گھر دے اندر رہ کے، ماں پیو دے وچ رہ کے، بھیناں بھراواں چ، بڈھی بچیاں چ رہ کے سٹریس آ۔ سٹریس آ۔ اوہ جان لیوا سٹریس آ۔ اللہ۔ یقین کر۔ بالکل اس طرح ہی، اس طرح ہی۔ ایتھے بندہ چنگا بھلا پھردا ہوئے گا، پاکستانی بندہ ہسدا کھیڈدا ہوئے گا، اکدم دیکھو گے نا تے اداس پھر رہیا، سگریٹ لایا، کی ہویا؟ تہانوں دوروں پتہ لگنا ایہنوں گھروں فون آ گیا پاکستان چوں۔ خیر دا تے آؤنا ای نہیں۔ بڈھی نے پہلے تے ایہہ سیاپا پاؤنا، "آ جاؤ ہن، آ جاؤ، ایتھے مینوں کتے سٹ گئے سرہانے، مار جاندے، بچے وی لے جاؤ نال، میں وی مر گئی، تسیں اوتھے آپ چل گئے، موجاں لگے۔" اچھا، بندہ ذلیل ہو رہیا تے بڈھی کول اک ڈائیلاگ ہوندا، "موج لگی تہاڈی، لو۔" ہاں۔ اوئے۔ صحیح گل۔ سب توں وڈا جیہڑا نا، سب توں وڈی جیہڑی چبھن، چبھاؤن والی گل کسے نوں کہنی ہووے نا، اوہنوں کہو، "انجوائے کریں۔" اوئے، اگلا کہندا، "کیہڑا انجوائے؟ ذلیل ہو رہیا میں۔" انجوائے کرو جی، تسیں انجوائے کرو، ساڈے بس پر ایہہ بہت ایتھے نظام آ۔ بہرحال میں بڑا کجھ دیکھیا ناظرین ایتھے، بڑا چینج ماحول۔ تے لیکن پاکستان ورگی موج نئیں ہیگی، لیکن ایتھے ورگی وی نئیں اوتھے ہیگی۔ ایتھے موج ایہہ آ کہ تہاڈی موج وی نئیں ہونی۔ ہاں۔ جنی ایتھے موج آ۔ ہاں، قسمے۔ سوچ۔ بہت۔ سوچ۔ لو جی، پتا کی گل آ؟ میں نا اک، اسیں آئے، اک ساڈے پاکستانی ویر، میرے دوست بڑے اچھے، اوہناں دا ایتھے اک ریسٹورنٹ آ، پنڈی بوائے، پنڈی دے نیں اویس بھائی۔ تے اوہ بڑی دیر دا مینوں کہہ رہے سی، جدوں میں کہیا، "یار، جب بھی آپ جانی بھائی آپ آئیں تو آپ نے میرے ہوٹل"، تے میں کہیا، "یار، میں ویسے اپنے جیہڑے میرے ہوتے ہیں وہ ادھر بھائی سارے انڈین، پاکستانی، پنجابی سمجھنے والے میرے فینز بھائی، اوہ مینوں کہندے رہندے نیں، 'جانی بھائی کتھے کوئی شو کرو، کتھے ملیے؟'" اوہ فیر میں اج آیا ایتھے، تہانوں دکھاؤنا، بڑا اچھا ماحول آ، ریسٹورنٹ۔ کیہڑی جگہ وا؟ ایہہ ڈیرہ۔ ڈیرہ، ڈیرہ۔ ہاں، ایہدے وچ آ پنڈی بوائز۔ تسیں کتے وی آؤنا ہووے نا، پنڈی بوائے، تسیں اوہدے تے میپ تے وی لکھو۔ الریگا لکھ لو۔ الریگا پنڈی بوائے۔ لکھ لو، ہاں۔ تے تسیں ایتھے آؤنا جناب، کیہڑی تاریخ نوں آپاں بنایا پروگرام؟ 18۔ 18 نوں۔ 18 نوں۔ اج سیٹرڈے۔ یعنی اج 17 سی میرا خیال۔ نئیں، نئیں۔ 18۔ 18، 18۔ 18، 18۔ 18، بالکل۔ تے 18 دسمبر۔ سیٹرڈے۔ سیٹرڈے، ہفتہ، یعنی 18 دسمبر ہفتے والے دن تسیں ساریاں نے نا آؤنا جی جناب جی پنڈی بوائے ریسٹورنٹ تے۔ اوتھے آپاں چل ماحول کراں گے، شغل میلہ کراں گے، پروگرام ریکارڈ کراں گے، گانے تہانوں میں سناواں گا بڑے بڑے اعلیٰ۔ تے کھانا پینا وی آپاں کراں گے۔ تے ایزی آؤ، کھانا شانا ایتھوں کھانا تسیں۔ ٹکٹ ٹکٹ کوئی نئیں، اکثر لوکی کہندے نیں ٹکٹ نئیں یار، ٹکٹ نئیں۔ بھاویں تہاڈے کول آ جان گے نا تے کھانا کھا لین گے۔ تسیں کھانا نارمل جیہڑا کھانا ہوندا جداں بندے باہر کھاندے، اوداں کھانا کھا لینا۔ سیٹرڈے، ہاں۔ بس ایہہ آ کہ تسیں 18 نوں نا تسیں کھانا ایتھے میرے کول نئیں اوئے، میرے سامنے کھانا۔ ساڈے سامنے کھانا۔ میرے سامنے کھانا، ٹھیک اے نا؟ تے میں تہاڈے نال آں کھانا کھان چ۔ میں تہانوں اک بڑی مزیدار گل دساں، بڑی مزیدار۔ اوہ اک کریکٹر نا، سب توں جیہڑی اچھی مینوں گل کیتی نا دبئی چ ہن تک، اس کریکٹر نے کیتی۔ اوہ مینوں نا، اسیں گڈی چ بیٹھے سی تے تن چار جنے، تے مینوں کہی جا رہیا، ہن اوہنوں پتا وا کہ جانی شو چ دیکھیا نا بئی جتھوں لوک لبھے کھا لیندے نیں، کھوہ کے وی کھا لیندے نیں۔ اوہنوں ایہہ فارمیٹ میرا یاد آ۔ اوہ پچھے بیٹھے تن جنے، مینوں کہندا، "جانی بھائی، کچھ کھا لو۔" میں کہیا، "نئیں یار، thank you." "بھائی، کچھ کھا لو۔" میں کہیا، "نئیں۔" "تہانوں پیزا کھواؤنا۔" میں کہیا، "نئیں۔" "روٹی کھا لو۔" میں کہیا، "نئیں۔" اوہناں نوں حساب لایا کہ ایہناں نے ایداں نئیں کھانا۔ مینوں کہندا، "اچھا، اچھا، اچھا، چلو۔" کہندا، "جانی بھائی، تسیں ایداں کرو، میں لے لینا، تسیں میرے کول کھوہ کے کھا لینا۔" یعنی کہ اوہدا مطلب ایہناں نے ایداں کھانا۔ ایداں کھانا۔ کہندا، "بھائی، میں لے لینا، تسیں میرے کول کھوہ کے کھا لینا، شاید اوداں تہانوں نئیں ہوندا۔" ہاں۔ تے اوہ لو جی۔ ہفتے نوں تسیں لے لینا تے اسیں ہفتے نوں تسیں لینا وا کھانا آرڈر تے اسیں فیر کھاواں گے۔ اچھا، ہن اوپر سنوکر کلب وی آ بڑا، میں تہانوں دکھاؤنا ہنے ماحول۔ تھلے جناب پورا ریسٹورنٹ تے اوپر سنوکر کلب۔ تے آپاں سنوکر وی کھیلاں گے، آپاں شوٹ وی کراں گے، آپاں چل وی کراں گے، آپاں گانے شانے وی گاواں گے۔ تے اک تسیں ساریاں نے لازمی آؤنا، ٹھیک اے جی؟ ضرور، ضرور۔ ضرور، ٹھیک آ؟ انشاءاللہ۔ آؤ اندر آؤ، میں تہانوں دکھاؤنا، اندر آؤ ذرا۔ السلام علیکم سر۔ السلام جانی بھائی، welcome. Owais بھائی، کیسے ہیں؟ شکر اللہ کا، آپ سنائیں، کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ یہ، ہاں۔ ٹھیک ہے۔ سنائیں آپ، ٹھیک ٹھاک؟ اللہ کا، دعائیں آپ کی۔ اچھا، میں نے سوچا تھا کوئی بڑی عمر کا بندہ ہوگا جس نے اتنا سیٹ اپ بنایا ہوا ہے یہاں پہ، اتنا ماشاءاللہ بڑا، تو اتنی چھوٹی عمر میں آپ نے ایڈا وڈا کم پاتا۔ بس شکر ہے جی اللہ کا جانی بھائی۔ ایج کتنی ہے آپ کی؟ ایج ہے میری 33 سال، 33۔ 33؟ جی۔ ہاں، 33 میں سکسیس آپ اتنے ماشاءاللہ۔ بس اللہ کی دین ہے جی۔ ایتھے 20-20 سال ہو گئے نیں لوکی ککھ وی نئیں۔ آہ دیکھو، 5 سال ہو گئے ایہنوں، 5 سال ہو گئے۔ قسمے میں تہانوں ایہدا، ایہہ جتھے رہندا میں دکھاواں نا، تاں ایہدا جیہڑا نا اوہدا روم، اوہ تہانوں انج لگے گا ٹرین the economy class آ، تھلے پر انج لگے نیں۔ اوئے، اچھا، تیرا نئیں؟ نئیں، اوہ میرا۔ اچھا، ایہدا نئیں۔ جی صاحب دا۔ اوہ بھائی صاحب دا سی۔ ساڈے بھائی صاحب نیں، تہانوں اوہناں نال وی ملاؤنے۔ اچھا جی، پہلے ریسٹورنٹ دیکھتے آں، آ جائیں ذرا۔ واہ واہ، ماشاءاللہ۔ اویس بھائی، کتنی دیر ہو گئی یہ ریسٹورنٹ؟ یہ جی جانی بھائی، مارچ 2021 میں سٹارٹ کیا ہے ہم نے، مطلب ابھی ہمیں ایک سال بھی کمپلیٹ نہیں ہوا، تقریباً 9 مہینے۔ آپ کو دبئی میں آئے کتنی دیر ہو گئی؟ دبئی میں آئے تقریباً 7 سے 8 سال ہو گئے۔ یعنی 33 سال عمر، 7 سال تہاڈا ہو گیا، تسیں 26-27 سال دے سی۔ تقریباً 25 سال۔ 25 سال دے سی۔ ہاں جی۔ جدوں دبئی آئے۔ جی، بالکل۔ تے اس توں بعد ایتھے، تے ایہہ جھنڈے کاہدے نیں؟ ایہہ جی یو اے ای the national flag ہے۔ ہیں؟ یو اے ای the national flag ہے۔ 2 دسمبر کو نیشنل ڈے تھا نا، یو اے ای کا نیشنل ڈے تھا، تو اس کی سیلیبریشن میں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی ناظرین، زبردست، یہ دیکھیں ذرا، ہیں؟ یہ دکھائیں ذرا، یہ دیکھیں کیسی پیاری۔ کلچر پاکستان کا۔ اچھا، ہاں، ایتھے آ کے وی تسی نہیں بھلے، ہے نا؟ واہ واہ، واہ واہ۔ ایہہ سارا ذرا۔ لو جی ناظرین، کنی 18 تاریخ نوں آپاں؟ 18 دسمبر نوں ایتھے چل مستی ماحول۔ اچھا، یہ آپ کو بوفے سسٹم ہے آپ کا؟ جی، ہمارا یہ بوفے سسٹم ہے جی۔ بوفے میاں۔ بوفے میاں بھی۔ اچھا، تسی بوفے میاں والا سسٹم کیتا۔ جی۔ بوفے باریاں تے نالے کندھاں ٹپ کے۔ انشاءاللہ 18 تاریخ کو ہم یہاں پہ سرو کریں گے۔ بابا جی رج کے کھاسو، ایہہ کھاسو توں تسی اندازہ لاؤ کہ پنڈی ماحول۔ کھاسو۔ بابا جی رج کے کھاسو۔ کیا بات ہے۔ اچھا سر، اویس بھائی۔ جی۔ میری جیہڑی آڈینس ہے نا، جنہاں نے آؤنا، جی، جی۔ میں ایہناں نال بڑا پیار کردا۔ میں ایہناں دی نا بہتی چھِل نہیں لہواؤنی۔ ٹھیک ہو گیا۔ تسی ایہہ دسو کہ تسی، اچھا، آپاں مطلب 18 تاریخ نوں جدوں سارے آؤن گے، جی۔ تے ایتھے بوفے سسٹم کر دیاں گے آپاں۔ جی بالکل، بوفے سسٹم ہو جائے گا۔ ہاں، بوفے والا ٹھیک آ۔ جی، بالکل۔ نارمل جیہی پرائس۔ ہاں، اوہدا جنا وی مناسب اک ہوئے گا۔ ہاں جی، نہیں، انشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ تے ویسے وی اس توں علاوہ وی تسی آؤ، یعنی تے انشاءاللہ تعالیٰ تسی، اچھا، جدوں تسی اس ریسٹورنٹ چ آ کے کہو گے نا کہ جی اسی، میرے توں علاوہ وی اس شو توں بعد، 18 توں بعد وی، کہ اسی جی جانی بھائی دا شو دیکھیا سی تے اوہ شو دیکھ کے اسی تہاڈے ریسٹورنٹ چ آئے آں۔ جیہڑا بندہ تہانوں ایہہ کہوے نا اویس بھائی، اوہنوں تسی خصوصی ڈسکاؤنٹ کرنی ہے۔ ٹھیک ہو گیا۔ میری محبت دی وجہ توں۔ جانی بھائی کی ریکویسٹ پہ اسپیشل ڈسکاؤنٹ ملے گا جی، جو جانی بھائی کا ریفرنس دیں گے۔ ہن ایہہ نہ ہووے کہ تسی سارے کھپ آ جاؤ کہ جا کے ایہہ کہہ دینا بس۔ ہے نا؟ ایہہ ساڈے حاجی صاحب نیں، حاجی صاحب اُرے آؤ۔ لو جی ناظرین، دس از وہی حاجی صاحب، یعنی یہ ہمارے حاجی صاحب ہیں۔ یہ ہمارے حاجی صاحب ہیں۔ اور حاجی صاحب کا آج جو ہے نا، یہ بڑے ہیں؟ 50th birth day ہے آج ان کا۔ 50ویں سالگرہ حاجی صاحب دی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ حاجی صاحب، 50 سال کداں، تہانوں پتہ لگا کداں نکل گئے 50 سال؟ کوئی پتہ نہیں لگا جی کداں لنگھ گئے۔ اسی تاں ہجے اپنے آپ نوں بچپن دے وچ ہی مطلب پھرن ڈئے۔ ماشاءاللہ، اچھا، اچھا، تسی ہلے بچپن چ ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ حاجی صاحب نے کہیا جی برتھ ڈے the اوہ لواؤ ایتھے۔ اچھا، ایہہ تسی ہلے بچپن چ، نہیں، میں پچھنا چاہ رہیا، تسی 50 سالاں چ کی کیتا؟ 50 سالاں چ کوئی اک کم ایسا دسو تسی کہو یار 50 سالاں چ ایہہ جیہڑا میں کم کیتا نا، مینوں ایہدی سب توں زیادہ خوشی ہے۔ اور اک ایسا کم دسو تسی کہو یار ایہہ کاش میں نہ کردا نا، ایہہ میری بیوقوفی سی۔ 50 سالاں چ دو کم دسنے۔ الحمدللہ جی، 50 سالاں دے وچ سب توں وڈی خوشی تاں مینوں ایہہ ہوئی کہ اچھا، تہانوں پتہ 50 سال ایہناں نوں وی پورے ہوئے نیں 5-6 دن پہلے، تہاڈے وی 50 پورے ہوئے نیں۔ بڑی میچنگ کیتی تسی۔ ہیں؟ اچھا جی۔ اللہ دا شکر ہے جی، تن حج کیتے نیں۔ ماشاءاللہ۔ تے آخری حج جیہڑا سب توں وڈی خوشی والدہ دے نال میں کیتا۔ ماشاءاللہ۔ تے اوہ اللہ نے بڑا احسان سی۔ تہانوں اوہ خوشی ہے؟ ہاں جی، سب توں وڈی خوشی۔ تے سب توں زیادہ دکھ 50 سال چ کیہڑا ایسا کم تسی کہو یار کاش میں اوہ نہ کردا؟ ویاہ؟ بس اوہ تاں ساریاں نوں دکھ۔ ویاہ توں علاوہ، ویاہ توں علاوہ۔ ویاہ دا میں دستا تے میں مار تھوڑا کھانی ہے۔ نہیں، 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 ویاہ تاں ٹھیک آ، اوہ تے ہوندا ہی ہوندا۔ جی۔ ویاہ توں علاوہ دوجا ویاہ؟ ویاہ توں علاوہ تاں کوئی دکھ نہیں ہے جی، الحمدللہ۔ کوئی ایسا کوئی غلطی تہاڈے کول ہوئی ہووے؟ نہیں، اوہ دکھ افسوس ہے کہ کہندے ویاہ توں علاوہ، نہیں، کہندے ویاہ توں علاوہ تاں کوئی دکھ نہیں ہلے تک۔ نہیں، دوجا ویاہ نہیں کیتا۔ نہیں، کوئی ایسی کوئی چول وج گئی ہووے کسے دور چ کوئی۔ دس دیو حاجی صاحب۔ حاجی صاحب بہت پیارے ساڈے جی نیں۔ حاجی صاحب، مطلب ہوندا نا کس طرح کوئی غلطی ہو جاندی ہے بندے کول، کوارے ہوندیاں کوئی ایسا کوئی سیٹنگ، کوئی گل بات کوئی؟ میں کوارے ہوندے میں کندھ ٹپن لگا، کندھ گر گئی، چلے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوتھے بس۔ بس اوہ جیہدی کندھ ایڈی ماڑی ہے، اگوں کی ماڑا نظام ہوئے گا۔ میں حساب لا رہیا کہ جنہاں دی کندھ ایڈی ماڑی سی۔ اچھا، اویس بھائی۔ جی۔ بھائی، میں نے سنا ہے آپ اوپر یہ، وہ ہے، سنوکر کا بھی سسٹم ہے۔ جی۔ تو وہ یہ کیا کمبینیشن ہے کہ نیچے کھانا، اوپر سنوکر؟ جانی بھائی، یہ پلان میرا کافی پہلے کا تھا کہ ایک ریسٹورنٹ اوپن کیا جائے، لیکن کچھ یونیک میں کرنا چاہتا تھا کہ کچھ لوگوں کو ایسا لگے، کسٹمرز کو، کہ اور اتنے ریسٹورنٹس ہیں، انہیں چھوڑ کے پنڈی بوائز ریسٹورنٹ پہ کیوں جائیں ہم؟ اوکے۔ تو پھر مائنڈ میں یہ سوچ آئی کہ ایک ریسٹورنٹ اوپن کیا جائے جس میں ڈائن ان بھی ہو ہماری، کھانا لوگ آ کے کھا سکیں، اس کے ساتھ بچوں کی انٹرٹینمنٹ بھی ہو۔ تو بچوں کے لیے ہم نے وہ کارنر میں کڈز پلے ایریا بھی بنایا ہے۔ اوکے۔ ٹھیک ہے، اور اس کے ساتھ پھر ہم نے ایڈلٹس کے لیے، جوانوں کے لیے ہم نے اوپر سنوکر کلب بنایا، جہاں پہ سنوکر ہے، بلیئرڈ ہے ہمارے پاس، کیرم بورڈ ہے۔ تسی ایہہ شیشہ ٹائپ کیوں نہیں سوچیا؟ ایتھے آ کے لوک اوہ سوچدے نیں کہ شیشہ، ڈانس، نظام، اوہ تسی کیوں نہیں سوچیا؟ وہ آج سب، سوری، جانی بھائی، ڈانس وغیرہ کا تو کوئی سین نہیں یہاں پہ۔ نہیں، نہیں، یہاں پہ بہت سین ہے۔ نہیں، میں آپ کو پوچھ رہا ہوں نا۔ ہاں جی، کہ یہاں پر ہم لوگوں نے ایسا کچھ نہیں سٹارٹ کیا، لیکن پلان ہے صرف ہمارا شیشہ سینٹر اس کے ساتھ نا اوپن کرنے کا۔ ایک سائیڈ ہم نے ویسے بھی اس کے لیے ریزرو کر لی ہے، اس کے اپروولز وغیرہ کے لیے بھیجا ہوا ہے ہم نے۔ اوکے۔ تو شیشہ سینٹر بھی اس کے ساتھ ہی اوپر اوپن ہو جائے گا، وہ سنوکر کے ایریا کے لیے۔ جی بالکل۔ اچھا، ابھی آپ ہمیں کچھ کھلائیں گے ابھی؟ جی جانی بھائی، جو آپ تازہ کچھ بنا کے کیا کھلا سکتے ہیں آپ آج یہاں کی سب سے فیمس، آپ کے حساب سے؟ جی۔ آپ یہاں کے اونر ہیں، اگر آپ سے کوئی پوچھے کہ اس ریسٹورنٹ کی سب سے مزیدار آپ کو کون سی چیز لگتی ہے جو آپ شوق سے کھاتے ہیں اپنی، تو کیا کھاتے ہیں آپ، وہ بتائیں۔ جانی بھائی، ایک تو ہم یہاں پہ سرو کرتے ہیں باوا جی اسپیشل کے نام سے۔ آپ کو جو پسند ہے۔ مجھے جو یہاں پہ پسند ہے، باوا جی اسپیشل کے نام سے ہماری ایک ڈش ہے، وہ چکن، دمبے کی شنواری، دمبے کی شنواری۔ اچھا، دمبے کی شنواری۔ جی، وہ ہم لوگ یہاں بناتے ہیں، وہ مجھے پرسنلی بہت پسند ہے وہ۔ اور یہاں پہ سیور پلاؤ، ہمارا پاکستان کا راولپنڈی۔ ہاں، ہاں، وہ آپ کے پاس ہوتا ہے۔ جی، بالکل، وہ ہم اسپیشل بناتے ہیں۔ میں ایتھوں مندی کھادی ہے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اوہ مندا ہی پے گیا۔ بہت مندی ہوئی۔ میں بھائی نا، تہانوں میں اگے وی دسیا نا کہ میں پاکستان چوں آیا، اک بندہ کہندا، "اوئے توں دبئی چلا؟" میں کہیا، "اوئے توں اوتھوں مندی ضرور کھانی او، مندی نہ بھلیں، مندی کھائیں توں۔" سر، میں جی مندی کھادی۔ ٹھیک ہو گیا۔ بھئی، واقعی مندی۔ بہت مندی۔ اینی مندی، اوہ بھائی، اوہدا ٹیسٹ ای کوئی نہیں۔ بھائی صاحب، اک ہوندا وا ماڑا ٹیسٹ آ، اک ہوندا یار بہت بکواس ٹیسٹ آ، اک ٹیسٹ ہووے ای نہ۔ صحیح گل اے۔ یعنی تسی ایہہ وی نہ کہہ سکو چنگا کہ ماڑا ٹیسٹ ہے نہیں۔ کلا پیٹ بھر گیا۔ اچھا۔ منہ چ پتہ ای نہیں کسے نوں بئی ایدھروں دی کوئی چیز گئی اے۔ بالکل صحیح گل اے۔ تے بھائی اوہ جی، فیر میں 100 روپے دا کرایا بیلنس۔ اوہدی ماں بھین اک کیتی۔ جیہنے کہیا سی۔ ہاں۔ 5000 روپیہ لانا پاکستانی۔ میں صرف 5000 روپے the balance کرا کے صرف اوہنوں فون کر کے اوہدی مدر سسٹر میں اک کر تی۔ میں کہیا، میں تے پھس گیا تیرے، اگے توں توں کسے نوں کہیا نا مندی کھانی تے تیرا حال ویکھیں میں کی کردا۔ ایسی توبہ مندی، اوئے ہوئے۔ پر جیہدا ناں ای مندی آ۔ مطلب تسی اوہدا گلہ کرن جاؤ، "سر یہ دیکھیں، یہ پھیکا ہے"، اوہنے کہنا، "بھائی میں باہر لکھیا مندی۔" ہے نا؟ میں سوچ رہیا ناظرین، اک ہوٹل کھولاں دبئی چ، اوہدا ناں رکھاں بکواس ہوٹل۔ بالکل بکواس ہوٹل۔ ٹھیک ہے نا؟ کوئی کمپلین نہیں کر سکے۔ بیکار ریسٹورنٹ۔ اویس بھائی، آج کل نا اس طرح کے نام آپ رکھیں نا تو اٹریکشن اتنی ہوتی ہے، لوگ وہ آتے ہیں۔ وہ آتے ہیں کہ یار ایہہ کی اے؟ مطلب آپ نے رکھ دیا یار بکواس ریسٹورنٹ، لوکی ایسے چکر چ آئی جان گے کہ یار ایہہ کی بکواس، ایہہ کی بکواس، یہ کیا چیز ہے، کیا ایہہ کی بکواس کر رہیا یار، جا کے دیکھو تے سہی۔ کی بکواس چیک کریے۔ ہاں۔ اچھا، اوہدا اک ہور فائدہ وا۔ جی۔ تسی ماٹھے توں ماٹھا کھانا پکا دیو، کہوے آہ کی، اوہنوں کہو یار میں تے باہر لکھیا بکواس ہوٹل، توں آپ آیا۔ تیرا کی قصور؟ I don't care, مینوں کی پتہ۔ ٹھیک ہے جی۔ اچھا سر، اوہ سنوکر والا دیکھیے ذرا۔ جی بالکل، یہ حاجی صاحب کی ہیپی برتھ ڈے دیکھیں، ہم نے وش کیا۔ کیہڑے حاجی صاحب دی؟ یہ ہمارے حاجی راشد صاحب۔ حاجی صاحب 50 سال والے؟ 50 سال والے۔ کوئی 50 دا ٹوکن، ایسے ٹوکن نہیں لگا 50۔ واہ بھائی صاحب، بھائی صاحب کیا بات۔ یار مینوں کچھ کھانے کو کیا ملے گا؟ کوئی جوس، کوئی چیز، کوئی ایسی؟ جوس وغیرہ بھی آپ کو۔ حاجی صاحب، جانی بھائی، ہمارے ریسٹورنٹ کا ٹائم ختم ہو گیا۔ اک واری بندہ بھلدا، دوجی واری بھلدا، تیجی واری بھلدا۔ تسی ہر واری مینوں کہندے، "حاجی صاحب، حاجی صاحب۔" بس۔ نہیں، ہن تاں پکے ای حاجی صاحب ہو گئے جی۔ تسی نہیں حج کیتا؟ نہیں سر، میں عمرہ کیتا۔ آپ کو جلدی میں عمرہ کیا سر۔ اچھا ناظرین، اس ٹائم یہ بڑا رش ہوتا ہے، لیکن ابھی ہم بہت لیٹ نائٹ آئے ہیں، کیونکہ اور ویسے بھی ان کا، آپ کا کتنے بجے تک ہوتا ہے یہ؟ 1 بجے تک۔ 1 بجے تک اجازت ہے۔ ویک اینڈز پہ ساری رات ہوتی ہے۔ ہاں، لیکن آج 1 بجے تک ہے گورنمنٹ کی طرف سے، ہم 1 کے بعد آئے۔ اوہ ایہہ نہ سوچدے رہن کہ جتھے سانوں بلا بندہ 1 وجے نہیں بیٹھا۔ رات کے 2:30 بج چکے ہیں۔ سارے ایس ٹائم ای آندے ہن۔ ہاں، آؤ جی۔ اچھا، اویس بھائی، ود فیملی رہتے ہیں آپ یہاں پہ؟ جی جانی بھائی، میں ود فیملی۔ شادی ہوئی ہے آپ کی؟ میری شادی ہوئی ہوئی ہے اور میری ماشاءاللہ تین بیٹیاں ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جی، تو وہ بیٹیاں ادھر ہی ہیں تینوں؟ جی، وائف بھی ادھر ہی ہیں؟ وائف بھی ادھر ہی ہیں۔ اور ادھر آبائی گھر جو پنڈی میں ہے؟ جی، آبائی گھر پنڈی میں۔ Okay, okay. لو جی ناظرین، واہ، یہ سنوکر کلب۔ آہ دیکھو، فرحان صاحب ساڈے آئے، ساڈے نال نیں، اپنی ولوں کیمرہ مین ای کرن آئے تے سنوکر دی اگ لگ گئی اے۔ آہ چیک کرنا ذرا، بالے چ پاواں؟ ہاں جی؟ کیہدا، غریب دا بال؟ ایزی لے گئے آ، ایزی لے گئے آ، ایزی لے گئے تسی، تسی ایزی لے گئے آ۔ کیا بات ہے یار۔ لو جی، لو جی، قسم والی، ایہہ قسم والی گل آ۔ 20 واری ایتھے میں رکھدا، 20 واری چ اک واری وی پا دیوے۔ میں 19 واری بال نہیں پاواں گا۔ میں کہیا توں اوتھے آہ 20 واری پا تا۔ آہ دیکھیں ذرا۔ آہ نہ پاواں؟ توں اپنی مرضی نال۔ آہ نہ پاواں؟ نہیں، اوتھے اپنی مرضی نال بال رکھ۔ یار، ایہہ میرا مائنڈ بنیا ہوندا۔ نہیں پانے اس طرح مائنڈ، تہاڈا پروگرام دا مائنڈ۔ توں مینوں پیس پا کے دکھا دے۔ کہندے مائنڈ بنیا ہوندا۔ میں ناظرین نوں دسنا وا، ناظرین، پنجابی میں ایک لفظ ہوتا ہے ساکا۔ ایتھے۔ وہ ساکا کسے کہتے ہیں؟ آہ دیکھیں ذرا۔ ایہہ دیکھنا ذرا۔ فیر لگن لگا ای۔ آہ 19 رہ گئے جے۔ فیر لگن لگا ای۔ آہ لے۔ کیسا؟ آہ دیکھو، اوہ پاکٹ سی۔ 18، 18، 18، 18۔ 19، چلو، چل، 18، 18۔ چل، چل، چل۔ 18۔ چل، لو جی، اوہ دیکھنا ناظرین ذرا۔ فارغ۔ 18 اودھر چلیا سی یار۔ اودھر پاؤنا۔ ایتھے رکھ، نال نال کر۔ تن ہو گئے، آہ لو بھائی۔ نال کر۔ تن ہو گئے، تن۔ نال کرو بھائی، نال کرو۔ تن۔ ایہہ ایتھے۔ چلو، تن ہو گئے جی۔ آہ چوتھی واری۔ آہ دیکھنا ذرا۔ فارغ، چلو جی۔ آ جاؤ۔ نہیں۔ جلدی، جلدی، جلدی یار، ٹائم نہیں ہیگا۔ چل۔ پنج، پنج۔ پنج واری ہو گئے۔ میں تاں عزت رکھ رہیا۔ چھیویں واری، چلو۔ عزت رکھ رہیا تہاڈی میں۔ چل، چھیویں واری۔ عزت رکھ رہیا میں تہاڈی۔ آہ چھیویں واری، چل، ستویں واری۔ میں اب واپس ستویں واری۔ اگے کرو ذرا۔ ستویں واری چل۔ آہ لے، اٹھویں واری، چل۔ ایتھے رکھو۔ چلو، معاف کر دیو جی۔ جتھے کہوے اوتھے رکھ داں۔ ایتھے رکھو یار۔ اٹھویں واری۔ او تسی معافی منگ لو۔ ایہہ دیکھیا، اوہ پہلی واری لگ گیا یار جو لگنا سی۔ غلطی ہو گئی۔ نہیں، غلطی نہیں، اوہ میں ذرا خیال کیتا سیگا یار۔ توں ناں سنیا اوہدا؟ رونی دا ناں سنیا؟ تسی بہت رونی۔ رونی۔ توں صرف ہتھ رکھنا، کیہڑی پیس پاواں؟ ہتھ رکھنا توں۔ لائٹ نہیں پراپر آ رہی۔ یہ اسٹک تھوڑی سی ونگی ہے۔ یہ بھائی، یہ دکھائیے گا، یہ دکھائیے گا۔ یس۔ آپ کی ٹھوڈی آپ کے ساتھ نہیں لگ رہی نا؟ ٹھوڈی لگے گی ساتھ، ٹھہر جا۔ مینوں لگدا شرٹ وی لاہن گے۔ پرے ہو جا ہن، نیستی نہ پائیں، پرے ہو جا۔ اوئے، پرے ہو جا، پرے ہو جا۔ لے، دس۔ پیس، آہ ناظرین نوں دکھانا، ناظرین۔ بلیک ہے نا؟ اک منٹ ٹھہر سوہنیا۔ ناظرین، ایہہ میں پاؤنی آ، ٹھیک ہے؟ اور ایہدے نال میں پاؤنی آ وی، تسی دیکھنا۔ اک منٹ ٹھہر۔ ایہدے نال دی۔ ٹھہر جا، اک منٹ ٹھہر۔ لو جی ناظرین، پتہ کی گل آ؟ میں کہنا واں، آہ نہ پاواں، آہ پا لاں پہلے۔ تسی آہ پا لو۔ نہیں، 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 آہ ہی پاؤنا واں، خیر، آہ ہی پاؤنا۔ ایہہ میرے واپسی تک کدوں نہ منافقت ہو جاندی ہے۔ لو جی۔ تسی تکلف کیوں کر رہے؟ اوئے یار، کی کردا واں؟ تسی تکلف کری او یار، نہ، ایداں نہیں ہو رہیا صحیح کم۔ اچھا۔ ٹھہر جا۔ ایہہ پا لو گے ایتھوں وی؟ پلیوں پانی۔ اوکے سر۔ سر، اجازت۔ ایہہ فائنل ریڈ والا نا؟ اوئے، پہلے بال ایدھر پاؤنا سی۔ تینوں نہیں پتہ بھئی کھلاڑی دے پچھے نہیں کھلوئی دا؟ نہیں تے میں انج نہیں کرنا۔ نہیں تے تسی پہلے سلام کیتا۔ نہیں، میں ہن انج کر کے مطلب ایتھوں کی کراں میں؟ ایہنوں انج نہیں کرنا۔ توں جو ایڈا اتے چڑھ کے توں انج کھلوتا میں۔ ایدھر آ سامنے، ایتھوں ویکھ۔ ایتھوں ویکھ، دس۔ بڑا نہ فاؤل۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بڑی بڑی گیم ہے جانی بھائی۔ آہ بن گئی نا؟ اوہ ایہہ بنائی ہے اوہناں نے۔ ہاں، ایہہ میں بنائی آ۔ لو ناظرین، گل آ گئی آ چیلنج تے۔ اگر ایہہ پیس ایہدے چ پے جائے ایس پاکٹ چ، اوہ نہیں، نہیں۔ تے کہنا مداری تیرا کمال آ۔ نہیں بھائی۔ ہیں؟ ایتھے اوہ کیہڑا پلیئر جیہڑا اوہ رونی وی پا سکدا بال یار۔ اوہدے کول نہیں سی پئی۔ ایہہ پیس؟ ہاں۔ ایسے پاکٹ چ؟ نہ، نہ۔ ایہہ تہاڈا بھرا پائے گا۔ دبئی چ اتہاس بنے گا، اتہاس۔ ایہہ دبئی چ نہیں، پورے ورلڈ چ بن جانا، ورلڈ آ گیا۔ ایہہ ریکارڈنگ صرف ایہہ توں، ایہہ کلپ وائرل ہوندا ویکھیں۔ لوکاں نے کہنا جی ایہہ کیمرے دی کمائی آ۔ صفائی۔ صفائی آ۔ متائی۔ نہیں، کیمرے دی کمائی آ نا، ساڈی تے کیمرے دی کمائی آ۔ ہاں، سارے تائی۔ کھڑے ہو جا۔ لو جی بھائی۔ پھڑ لا منہ چ۔ تسی سٹیکر اگے کر لو، میں کہہ رہیا۔ ایہہ رولا بن جانا، تسی کہنا دور سی تے بال۔ سٹیکر اگے کر کے کوئی وی پا سکدا۔ اچھا، توں ویکھنا وا کہ ایہہ ایہنوں وج کے بال اودھر جائے گا۔ ٹھیک آ، غریب دا بال۔ جیویں غریب دا بال نہیں جاندا، پتہ نہیں لگدا کدھر چلا گیا۔ وج گئی۔ وائٹ اودھر جائے گا۔ نہیں، ایدھر نوں جائے گا، اگوں اوہدی مرضی جدھر مرضی چلا جائے۔ لو جی۔ شرط لا لو میرے تے، شرط لا لو ایتھے، ایہہ بال نہیں جائے گا۔ پن نہیں جائے گا بال۔ ایہہ سٹیگر لے لو، سٹیگر لے لو۔ آہو جی۔ نہیں، اوہ ریسٹ، ہاں، ایہناں اوہ شاید پے پو جاوے۔ لے، آہ چیٹنگ ہون لگی آ۔ نہیں، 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 استاد جی، آہ چیٹنگ آ۔ ایہدے نال وی بہت تسی ایہہ کیوں دسیا یار؟ کدی نہیں سی جانا۔ ایہدے نال وی بہت اوکھا کم اے، ایہہ آسان نہیں اے۔ ہے، واہ جی۔ واہ جی واہ۔ ساری عمر دا مقروض کر لیا سانوں بال پا کے توں آ۔ اوئے ہوئے ہوئے۔ لو جی، ہن ایتھے میری وڈی تصویر لگے گی، لوکی پچھن گے ایس بھائی دی تصویر کیوں؟ تے تسی دسنا ایہناں نوں، تہاڈیاں آؤن والے نسلاں، بچے دسن گے، ایس بھائی نے اک پیس ایہدا پائی۔ اور بغیر سٹیگر توں پا تی۔ اور ہاں، بغیر ایہدے توں، بغیر ایہدے توں پائی۔ لو جی۔ سٹیگر نہ پاؤندے آ۔ لو جی، ایدھر آ، ایدھر آ۔ اک میں نا اوہ دیکھیا یوٹیوب تے، اک میں نا یوٹیوب تے دیکھیا، اوہ اک بندہ نا مولوی جیہا، اوہدا کیرم کلب آ انڈین، اوہ انج کر کے نا، انج کیمرے ول دیکھ کے نا تے انج کر کے نا، انج ایدھر دسدا وا تے پیس گھم رہی ہوندی۔ تے اس توں بعد انج کردا تے پیس گھمدی گھمدی جدھر اوہنے اشارہ کیتا ہوندا، اودھر ای جاندی۔ اوہ میں تہانوں دسدا اوہدا کی، کیمرے دی صفائی نہیں، میں تہانوں دسدا اوہ کردا کی اے۔ مطلب ایہہ پیس اے نا، ایہہ ہن اودھر جانی اے۔ ٹھیک اے، ہتھ بالکل جیہڑا تیرا تھوڑا کھسک رہیا نا، ایدھر ہو جا، نہیں تے ایدھر ہو جا۔ ایدھر جانی۔ ہٹ جا، ہٹ جا، میں چیچی تیری لاہ دینی آ۔ فیر توں کہنا میری چیچی دا پلا ماہی لاہ تا۔ کوئی مسئلہ ہے؟ نہیں، اوہناں دھاگا جدوں مالک ہی کہہ رہے بیلنس نہیں ٹھیک۔ لو جی ناظرین، اب ہم جا رہے ہیں سوپ پینے کتے۔ یہ سنوکر کلب ہے ماشاءاللہ۔ توں ساڈی گیم خراب کر تی استاد۔ اچھا، میں الٹی کر تی گیم تے۔ ہاں جی، دیکھو۔ میں کر تی۔ میرا کڈا سوہنا شاٹ سی، نگاہ لا تی آ کے۔ ایہہ 18 تاریخ نوں ناظرین، 18 تاریخ اور ٹائم، ٹائم؟ 18 دسمبر 2021 کو بروز ہفتہ۔ 18 دسمبر 2021 بروز ہفتہ تے شام 8 بجے۔ 8 بجے، شام نوں 8 بجے آ جانا تسی۔ آپاں ایتھے سنوکر وی کھیلنی اے، شغل میلہ وی لاواں گے، تھلے کھانا شانا وی کھاواں گے، پروگرام وی ریکارڈ کراں گے اور انشاءاللہ تعالیٰ گپ شپ وی کراں گے۔ ٹھیک اے سر؟ تے 18 واری اوہ شاٹ میں مار کے دکھاواں گا۔ ایہنے ایدھر نہیں ہٹنا۔ لو جی ناظرین، حاجی صاحب، تہانوں بہت بہت مبارک ہووے تہاڈی 50ویں سالگرہ۔ خیر مبارک۔ ٹھیک اے جی۔ خیر مبارک۔ تے اللہ تہانوں ہور ایداں دیاں کنیاں کنیاں ہی سالگرہاں دیکھنیاں نصیب کرے۔ حالانکہ ایہہ سراسر جھوٹ ہوندا، لیکن دعا ہوندی۔ بڑی مہربانی جی۔ ٹھیک اے نا، زندگی دا بھروسہ ہی کوئی نہیں۔ وڈیاں دیاں دعاواں جی۔ کنہاں دیاں؟ وڈیاں دیاں۔ تے وڈیاں نوں کہو میرے لئی وی کرن۔ ٹھیک اے جی۔ یا تسی 50 دے یا۔ حاجی صاحب 50 دے ہو کے بہت خوش ہوئے نیں۔ حاجی صاحب نوں اگر پتہ لگ جائے نا کہ پچھے 4.5 رہ گئے تے ہن رون لگ پئے۔ نہیں، اوہ تاں سانوں ہوندا جی، ماشاءاللہ۔ ٹھیک اے جی، تہانوں اک بندہ وا، اوہنے بولنا نہیں، تسی حیران ہو جانا، تسی کہنا، "ایہہ ایدھر کدھر بیٹھا تیرا اودھر؟" اوہ دیکھنا، آہ دیکھو ذرا، کون آ بھلا؟ اوہ لاہور ٹرک اڈے تے نہیں لائسن۔ ٹرک پنچر ہو گیا۔ ایہہ ٹرک اڈا، میں کہیا ٹرک اڈے دا کی بنیا؟ ہوٹل والا دبئی آ گیا، کہندا یار اوہ کرونا آیا سی، اوہ مینوں کہندا مینوں دے دے، میں اوہنوں دے دتا۔ ہوٹل اوہنوں دے کے آ گیا کرونا نوں۔ تے کوئی گل نہیں، ایتھے انشاءاللہ تعالیٰ فیر سیٹ اپ آ ایہناں دے۔ اوہ جیہڑا شو پرسوں چوتھ چڑھیا نا، اپلوڈ ہویا، اوہ جس چ جڑواں والا حساب کتاب، اوہ احسن دے ہوٹل دے اتے سی، ٹرک اڈے چ۔ ٹرک اڈا، ابوظہبی۔ ابوظہبی۔ پرے ہو جا، اوہ چو چاٹ کھیل رہیا اپنی ولوں طبیعتاً۔ لے، دس۔ فرحان بھائی ساڈے بڑے پیارے دوست نیں، بڑے اچھے، ایہناں دا ایتھے پروڈکشن ہاؤس آ، ساڈی جنی ویڈیو ووڈیو ریکارڈ ہوندی اے، جیہڑی اگے وی ہوئے گی، اوہ ساری فرحان بھائی کردے نیں۔ لیکن کیونکہ فیصل آباد دے نیں تے اوہ ٹسل بازی ساڈی جانی نہیں، جو مرضی ہو جائے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ایہناں دا کم جیہڑا عنقریب اسی تہانوں دکھاواں گے کہ فرحان بھائی اصل چ سنوکر ہی نہیں کھیڈدے، کردے کی نیں۔ ایہہ تے ویسے ہی شغل لگے نیں۔ اوکے ناظرین، sir, thank you very much. بہت شکریہ آپ کا۔ آپ کی آمد کا۔ Thank you. بہت شکریہ سر۔ 18 تاریخ کو ملتے ہیں۔ 18 تاریخ کو جی، 18 دسمبر شام 8 بجے، رات 8 بجے۔ جی بالکل۔ Okay. Thank you so much. Okay جی۔ وڈی 18ویں تے۔ بند کر دے۔